الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. جس وقت فرمایا جناب یوسف علیہ السلام نے لے ابی اپنے ابا جانو یا رأیت أحد عشر کوکبا، میں دیکھیا خواب دے اندر 11 ستارے نے، والشمس والقمر اور سورج اور چاند، رأیتہم لی ساجدین. میں ویکھن دیا کہ مینوں سجدہ کر رہے ہیں. سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کو صاحبوں اور عزیز ساتھیوں، رمضان المبارک دیاں بہاراں الحمدللہ اسی گزار رہے ہیں، اور یہ ماہ مقدس
اللہ کا عظیم مہمان بہت دیر کے بعد آ کے بہت جلد ساڈے کولوں رخصت ہو رہا ہے۔ تئیسویں طاق رات ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جن راتاں دی نشاندہی فرمائی ہے نا، 21ویں رات اور اج دی 23ویں اور 25ویں 27ویں اور 29ویں رات، فرمایا کہ اینا 5 راتاں چوں ایک رات ہے جس نو لیلۃ القدر کہا جاتا ہے، اور جس ایک رات دی عبادت کا ثواب اللہ اپنے بندے نو 83 سال تے 4 مہینیاں دی عبادت دا ثواب عطا فرما دیں گے۔ دعا یہ فرماؤ ہاں کہ اللہ آج دی رات نو ہی لیلۃ القدر بنا دے اور ساڈے سارے دے گناہ معاف فرما دے۔ ایشا جی باہر اندھیرا ہی چھایا سارا، کوئی لائٹ شیٹ ہے تو بھی چلا دو پیچھے، آواز نال ایک جگہ ٹھیک کرو۔ ہاں جی شریف صاحب بلا لو اسٹیج پہ، آ جاؤ تشریف لو۔ بڑی محبت نال اور بڑے پیار نال تشریف رکھو، بس عبادت دی نیت سے تشریف رکھو کہ اے جڑا وقت گزر رہا نا، بس ایک قرآن سنانا بہانہ بنا کے مقصد تو جگانا ہی ہے کہ چلو اسے بہانے تاک رات جاگتے رہیں گے کہ اللہ ذو الجلال اپنی رحمت نال یہ رات لیکھے لگا لے تے ساڈے تواڈے سارے دے گناہ معاف فرما۔ قرآن پاک دے اندر اللہ ذو الجلال والاکرام نے بڑے بڑے اہم واقعات اور قصے بیان فرمائے میں، یہ کر دو ایک جگہ پھر توجہ میرے بل رکھو، کسی ہو لائٹ بل نہ دیکھو میرے بل۔ قرآن پاک کے اندر بڑے بڑے اہم واقعات بیان فرمائے میں، لیکن ایڈی تفصیل نال اللہ نے قرآن کے اندر کوئی قصہ اور کوئی واقعہ بے ترتیب نہیں بیان فرمایا۔ قرآن اندر مختلف قصے اور مختلف واقعات، قرآن کے مختلف پاریاں دے اندر اللہ نے انہاں دا تذکرہ فرمایا ہے، لیکن واحد سیدنا یوسف علیہ السلام دا ایک قصہ اور ایک کہانی کہ جنہوں قرآن پاک نے بے تفصیل اور بے ترتیب بیان فرمایا ہے۔ آئیے ذرا دوستاں دے احباب دا بڑے سالاں تو اصرار سی ملک صاحبان دا کہ واقعہ سیدنا یوسف علیہ السلام بیان کرو۔ بہرحال اللہ نے جدو ٹائم اور موقع بنانا سی تو میں انشاءاللہ الرحمن آج اللہ دے فضل و رحمت دے نال سیدنا جناب یوسف علیہ السلام دا او معروف قصہ تواڈے احباب دے پیش خدمت کرنا چاہنا۔ میری ایک مرتبہ پھر دل دی اتھاہ گہرائیاں چو دعا ہے کہ اللہ تواڈے سارے دی تشریف آوری اور میریاں ماما بہنا بیٹیاں اللہ سارے دی اس حاضری نو اپنے دربار اندر قبول فرما لے۔ آمین کہو ذرا گوڑے چھڑ کے ذرا اللہ دے گھر چ بیٹھو، محبت نہ تشریف رکھو، اللہ تہاڈا ساڈا سب دا بیٹھنا قبول فرما لے۔ میں بلا تمہید بات شروع کراں۔ اللہ ذو الجلال والاکرام نے ایک قصہ بیان فرمایا ہے۔ اللہ ذو الجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اور اللہ فرماندے میں نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ رب العالمین نے ایک بہترین قصہ بیان فرمایا اپنے قرآن اندر، فرمایا سونے اور اے اساں تواڈے تک جناب یوسف علیہ السلام دا قصہ بیان کر رہے ہیں، ساڈے دسن تو پہلا تواڈے تک خبراں نہیں پہنچیاں۔ اللہ قصہ کی ہے جناب یوسف علیہ السلام دا، اللہ جڑا بیان کرنا چاہندے ہو، اللہ فرماندے میں اِذْ قَالَ یوسف لِأَبِیہِ، کہو سبحان اللہ، اِذْ قَالَ یوسف لِأَبِیہِ یا ابت انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ رب العالمین دے پیارے یوسف علیہ السلام نے آج بچپنا ایک خواب ویکھے ہے، اللہ تے نبیاں دا خواب جیڑا او سچا ہی ہوندا ہے، جھوٹا نہیں ہو سکدا۔ ہاں میرا خواب سچا بھی ہو سکدا ہے، جھوٹا بھی ہو سکدا ہے۔ یار تواڈے چوں کسے دا خواب جیڑا ہے او سچا بھی ہو سکدا تے جھوٹا بھی ہو سکتا ہے، پر مینوں اس کتاب سے اتارن والے رب دی قسم ہے، جڑا اللہ دے نبیاں دا خواب ہے وہ سچا ہی ہوندا ہے، جھوٹا نہیں ہو سکتا۔ جناب یوسف علیہ السلام انہاں دی عمر اجے تقریباً 11 کو سال، جدوں یہ خواب ویکھے ہے نا اودوں عمر انہاں دی 11 کو سال ہے، خواب ویکھے ہے اپنے ابا جی نو آ کے بیان فرمایا۔ جناب یعقوب علیہ السلام نے تے اپنے ابا جی نو عرض کر دے یا ابا تے کتا سونا انداز ہے باپ نو بلان دا، یا ابا دے اے میرے ابا جی میں ایک خواب ویکھے آئے کہ 11 ستارے نے، ایک چند نے، ایک سورج، ابا جی اے مینوں سجدہ پہ کر دینے۔ تے جناب یوسف علیہ السلام دے 11 بھرا سن تے ایک بھرا جیڑا 10 بھرا الگ ماں چوں نے اور ایک بھرا انہاں دا بنیامین، اے بنیامین تے جناب یوسف علیہ السلام اے پیو سکیو تے ماں متریو، اے جناب یوسف علیہ السلام دے باقی 10 بھائی جیڑے نے وہ الگ ماں چوں نے تے بنیامین تے جناب یوسف الگ ماں چوں نے۔ تے جناب یوسف علیہ السلام عرض کر دے نے ابا جی 11 ستارے، ایک چند تے ایک سورج مینوں سجدہ پہ کر دینے۔ تے جناب یعقوب علیہ السلام آخر اللہ دے نبی نے سمجھ گئے خواب بڑا اعلیٰ ہے، سمجھ گئے میرے بیٹے اے خواب بڑا اعلیٰ ہے، اے سمجھ گئے 11 ستاریاں تو مراد 11 بھرا نے، تے چند تے سورج تو مراد امی تے ابو جان نے۔ آندے نے بعض مفسرین نے لکھے ہے کہ جناب یوسف علیہ السلام دی اپنی سکی والدہ جیڑی ہے وہ تے فوت ہو گیا نے، تے جیڑی جناب یعقوب دی دوسری بیوی
ہے وہ بھی تے جناب یوسف دی ماں ہی لگدی ہے تے اے خواب اپنے ابا جی نو بیان فرمایا ابا جی 11 ستارے چند تے سورج اے مینوں سجدہ کرن دے کہ باپ آندا ہے قال یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک فیکید لک کیدا ان الشیطان للانسان عدو مبین اے میرے بیٹے لا تقصص رؤیاک علی اخواتک میرے بیٹے اے خواب جیڑا کتے اپنے پراواں نو بیان نہ کر دینا کیونکہ شریک ہی ہوندا پاویں سکا بھرائی کیوں نہ ہووے لا تقصص رؤیاک علی اخواتک فیکید لک کیدا میرے بیٹے اپنے پراواں نو بیان نہ کرنا وہ تیرے متعلق کوئی تدبیر سوچن گے تیرے متعلق کوئی پراپے گنڈا کرن گے مرضیاں میرے مولا دیاں جناب یوسف علیہ السلام چونکہ بچے سا نہ دے حالا باپ نے سمجھا دیتا لیکن پھر بھی اپنے پراواں نو خواب بیان کر بیٹھے نے تے قرآن آندا لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین اپنے پراواں نو خواب بیان کر دیتا ہے تے پرا جدو سندے نے کہہ لگے اچھا اے دا مطلب ہے کہ 11 ستارے جڑے سانو پراواں نو بنایا ہی تے چند تے سورج باپ تے ماں نو بنانا ہے تے ساڈے کول سجدے کروانا چاہنا ہے تے پراواں نے سوچیا اچھا اے دا مطلب ہے تے پھر اے دا کوئی حل سوچنا چاہیے تے جناب یعقوب علیہ السلام دے بیٹے اپنے ابا جی کو اکٹھے ہو کے نا میٹنگ اجلاس کر کے تے اپنے ابا جی دے کول آ گئے تے آگے آندے میں اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا منا ونحن اسوۃ ان ابانا لفی ضلال مبین کہنے لگے ابا دی ہر ویلے یوسف نو چولی جی پائی رکھ دے ہو ابا دی کہنے لگے اے ساڈا باپ جیڑا ساڈے ابا دی ہر ویلے یوسف نال زیادہ پیار کردے نے ابا دی ہر ویلے یوسف نال ساری محبتاں کر حالاں اسا ایڈے کڑیل جوان تے سارا دن محنت بھی کرنے مزدوریاں کرنے کما کے اسا لے آنے تے اے یوسف ہر ویلے ویلا بیٹھا پیو دی جھولی چ وڑیا رہندا تے کہن لگے عجیب گل کوئی حل کڈنا چاہیے ہے کی کریے بیٹھ کے اجلاس کر لیا تے کہن لگے او قتلوا یوسف او کو برا نے برا تے پروگرام کی بنا شیطان نا اوے حسد آ جائے تے سکیاں پراواں چی آ جاندا ہے دعا کرو اللہ حسد دی لعنت تو بچا کے رکھے حسد آ جائے جماعتاں آ جائے تے جماعتاں دا بیڑا غرق ہو جاندا ہے حسد تنظیمات آ جائے تے تنظیمات دا بیڑا غرق ہو جاندا ہے حسد مولویاں وچ آ جائے تے مولویاں دا بیڑا رڑ جاندا ہے دعا کرو اللہ حسد دی لعنت تو سانو بچا کے رکھے اے بھراواں چ حسد آ گیا نا تے آندے نے او قتلوا یوسف اذکرہو ارضی یخل لکم وجہ ابیکم
وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ کہنے لگے انج کرو نا یوسف نو قتل ہی کر دیو نہ رہے بانس نہ بجے بانسری نہ یوسف رہ گا نہ ابا دیے دے نال پیار کرن گے پر مینوں اللہ ذوالجلال دی قسم او جنوں رب نہ مارے کوئی مار سکدا آج دی عزت عظمت دیاں حفاظت میرا رب کرے انہوں کوئی مٹا سکدا میرے بھائی میرا اور کتھے یاد آئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نے فرمایا کرتے سن او آسمان تو ڈگ کے بھی نہیں مردا اللہ یزدانی شہید جتھے لیٹے نے اونا دی قبر تے کروڑا رحمتہ فرمائے فرمایا کرتے سن او آسمان تو دیکھ کے بھی نہیں مردا اوہ بوٹا رزق دا جدا جے ہر آہوں میں اور دریا بھی اسنو دو بدا نہیں ہاتھ جس دا خدا نے کھڑیا ہوئے دے بچے ماپے دے پائیوں نو یاد پہندے بچے ماپے دے پائیوں نو یاد پہندے جیڑا موت دے سفر وچ تریا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہوئے ہنجر ایک لگے یا 10 لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے اور جامعہ ربانیہ جہان والے ہو ربانی تے انج بھی آندہ ہے اور گولی ایک لگے یا برست لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے میرے بھائی رب نہ مارے تھے کوئی مار سکدا ہے اینا نا براواں نے پروگرام بنا لیا آندے نہیں یوسف نو قتل ہی کر دیو تے ہائے ہائے میٹنگ اجلاس کیتا تے ہن ایک وچوں آندا قالا قائل منہم لا تقتلوا یوسف وألقوه فی غیابت الجب یلتقطہ بعض السیارات ان کنتم فاعلین کہن لگا ایک بھی چوب رہا ہے کہن لگا آخر ایک باپ دی اولاد یار انج کرو انہوں قتل نہ کرو انج کریے کسے کھوے چ سٹ دینے تے آپے جناب اتھوں کوئی کٹ کے لے جائے گا کوئی قافلہ لے جائے گا تے چلو اے دی جان بھی بچ جائے گی تے ساڑھے گلو مصیبت بھی لت جائے گی معاذ اللہ اینا پروگرام بنا لینے ارادے مکمل کر لینے تے ہون سارے برائے کٹھے ہو کے نا تے اپنے ابا جی دے کول آ گیا میں تے آکے باپ دے سامنے پہ گیا میں تے آندے نے کال یا ابانا مالک لا تامنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِرُونَ أَرْسِلْهُ مَعَنَا غَدًا يَرْتَعْ وَيَلْعَبْ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ابا جی
ہر ویلے یوسف نو چولی چی پائی رکھ دے ہو ابا جی اینو ساڈے نال کلو ہاں اسی اینو باہروں میدان دی سیر کروا کے لے آئیے ابا جی کیوں نہیں تسی ساڈے تے مطمئن آخر ساڈا بھرا ہے اسی اینو باہروں کوئی سیر کروا کے لے آؤنے تے باپ آندا میرے او بیٹے ہو مینوں خطرہ ہے تانوں اے وی تے پتہ ہے نا کہ یوسف دے بغیر میرا جی نہیں لگدا اور اے بات سمجھ دیو نا ماپیو گھر وچ بیٹی ہوئے یا بیٹا ہوئے حاجی افضل مغل صاحب نو پتہ ہے کہ تانوں بھی ساریاں نو سانوں بھی پتہ ہے کہ گھر چ بیٹی یا بیٹا جیڑا سب نالوں چھوٹا بچہ ہوئے او دے نال قدرتی محبتاں زیادہ ہوندیاں نے چھوٹا بچہ گھر وچ کھیلدا ہوئے تے صحن اندر بہاراں نظر آوندیاں نے نکا جہا بچہ کسے گل تو کوئی شرارت کردا ہے تے سارے جی مسکرا پیندے نے بچہ مسکراندا تے سارے مسکرا پیندے نے نکیاں بچیاں نال ماپیاں نو کوئی محبتاں زیادہ ہوندیاں نے فرماندے نے میرے او بیٹے ہو تانوں اے بھی پتہ ہے یوسف دے بغیر میرا جی نہیں لگدا میں اے دے بغیر رہ نہیں سکدا میں تواڈے نال گل تے دینا وا پر میرے او بیٹے ہو کتے ایسا نہ ہوئے تسی جنگل بھی آبان وچ جا کے تسی اپنے کھیلے اپنے شکار چ مصروف ہو جاؤ تے میرے یوسف نو کوئی بگیاڑی نہ کھا جائے کوئی بیڑیا نہ اٹھا کے لے جائے کہن لگے ابا جی اسی شیراں ورگے جوان اسی کڑیل جوان تے ساڈے ہوندے جے ساڈے بھرا نو بگیاڑ کھا جائے تے ابا جی پھر ساڈے جمن دا فائدہ تے کوئی نہ ہویا اللہ اللہ مرضیاں میرے مولا دیاں انہاں بھراواں نے ابا جی کولوں ویر یوسف نو اٹھایا اے پتہ کی کردے ایک بھرا چکدا او سینے نہ لگاندا او دے کولوں دوجا اپنے سینے نہ لگاندا کوئی متھا چومدا کوئی پیار پیا کردا ہے ابا جی کولوں محبتاں کردیاں اس انداز نہ لے کے جا رہے نے تے جدوں باپ دی اکھاں تو اوجل ہوئے نا واہ واہ آگان جنگل بھی آبان چ چلے گئے نے تے جس بھرا نے چکیا ہے انہیں زمین تے سٹ دیتا ہے جن نے چکے آئے انہیں زمین پہ سٹ دیتا ہے ایک ادھروں تھپڑ مار دے ایک ادھروں تماچا مار دے پیو دا بہتا لڈ لے تو بڑیاں محبتاں لے لیے ابے بولو ایک تھپڑ پہ مار دینے جناب یوسف علیہ السلام دیاں اکھاں چو آنسواں دیاں چڑیاں ڈل رہیاں نے آنسواں دیاں لڑیاں بن بن کے گر رہیاں نے اللہ اللہ تے کہن لگے ہن کرنا کی چاہیے کہن لگے کسے خود اندر اینو سٹ دیتا جائے تے اے ابا دی دی اکھاں تو اوجل ہوئے گا تے اسی جناب ساڈی جان بخشی ہو جائے گی مرضیاں میرے مولا دیاں انہاں بھراواں نے جا کے جناب یوسف نو ایک پرانا ٹٹھا دیا خوہ نظر آیا تے اینجنا چکے آئے تے پراواں نے پرانو خوہ وچ سٹ دیتا ہے عرشاں تو آواز آندی ہے اے میرے پیارے یوسف دل چھوٹا نہ کرنا گھبرا نہ جانا اے جنہ ڈونگا سٹن گے میں کڈ کے اونا اچا بٹھا دیاں گا اے جنہ سٹن گے ڈونگا میں اونا ہی کڈ کے تانوں اچا بٹھا دیاں گا مرضیاں میرے مولا دیاں جناب یوسف علیہ السلام نو اینا خوہ وچ سٹ دیتا ہے تے مرضیاں میرے مولا دیاں برا ایتھو واپس چل بیان تے جناب یوسف دا قمیض اتار لیا ایک بہانہ تراش لے آئے اس قمیض نو کسے جان
جانور دا خون لگا لیا تے اے بھرا چل پیا نے واپس تے سر تے باواں رکھیاں نے تے روندے آ رہے نے تے آ قرآن آندا ہے وجاؤ اباہم یشائی وجاؤ اباہم یشائی قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين وجعل على قميصه على قميصه بدم كاذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون نا پراواں نے سر تے باواں رکھیاں نے تے روندے آ رہے ہیں ابا دی بڑا ہی ظلم ہو گیا ابا دی بڑی زیادتی ہو گئی ہے او پترو کی ہویا ہے ابا دی او ہوئی گل بن گئی ہے جڑی تسی آکھن ڈے سادے اسی نا اپنے شکار کھیلن نکلے تے اساں ذرا آگاہ نکل گئے تے اسی اپنے سامان کول اپنے بھرا یوسف نو بٹھا گئے اسی آگاہ نکل گئے کوئی بھیڑیا آیا تے او ساڈے بھرا یوسف نو کھا گیا ہے تے باپ آندا او میرے او بیٹے ہو میں تانوں پہلا آکھیا سی میرے یوسف نو نال لے کے جایا جے تے گل سنو کوئی دلیل کوئی برہان کوئی نشانی تے لے آؤ نا میں کیویں مننا میرے یوسف نو بیڑیا کھا گیا کہن لگے ابا دی آ ویکھو نا وجاؤ علی قمیصہ ہاں وجاؤ علی قمیصہ بدم کاذب قال بل سولت لكم انفسكم امرا فصبر جمیل کہنے لگے ابا جی ویکھو نا اسا قمیض یوسف دا لے کے آئے ہیں جڑا خون نال تر بتر ہویا تے جناب یعقوب آخر نبی سا نہ نبی تے انج جناب یعقوب علیہ السلام نے لے آؤ پتر کرتا لے آؤ انج کرتا نبی نے پڑھیا تے نبی یعقوب کرتا پھولن لگ پے انج سجیوں تک دینے کھبیوں تک دینے اکھوں تک دینے پیشاں تو تک دینے تے کہن لگے او میرے او بیٹے ہو مینوں گل دی سمجھ نہیں آ رہی او بیڑیا کو بڑا سیانا نکلے آ جیڑا کرتا اینوں تے دندی بھی نہیں سو وڈی تے یوسف دی ہڈی بھی نہیں سو چھڈی اے کرتا جیڑا اینوں تے کوئی ٹوک بھی نہیں لگیا تے میں کیویں من لا ایک دوجے ول ویندے نے ہن ویکھن ڈے ایک دوجے دے کان چاہندا اوے کوئی ٹوک شوک نہیں سی لایا کتے کوئی تھوڑا باٹا پاڑیا نہیں ہو کہن لگا چیتا ہی نہیں رہا راز کھل گئے نے تے باپ آندا میرے او بیٹے او تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیرا تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیرا اے کرتا کیوں کر رہ گیا سالم ہویا نہیں رو لیرا
बगयाड़ तू साडे नालों निकलिया जब नयारा ए कुर्ते दा बेअदब ना होया यूसुफ खा गया सारा जे बाप आंदा मेरे ओ बेटे ओ मैं गल समझ गया ते हुण गल सुन लो फसब्रुल जमील मैं ते हुण सबर ही करांगा वल्लाहुल मुस्तान अला मा तसफून जो तुसी बयान कर रहे हो ते मेरा अल्लाह ही मेरा मुआवन ते मददगार इधरों ना इना खूज सुट आए ते सुट के ए ते टुर गए ने ते जनाब यूसुफ अलैहिस्सलाम बच्चे ने उम्र 11 साल दी है ते मर्जियां मेरे मौला दियां पता नहीं किस मुहब्बत नाल किस प्यार नाल अपने अल्लाह नू खूह विच याद कीता है यार लाहौरियो औखा सौखा टाइम आए ते दरवाजा अपने रब दा ही खड़काया करो रमजान दियां रातां ने रमजान दे दिन ने इन्हां रातां दे अंदर उठ उठ के अपने रब नू मना लईए अल्लाह दी कसम मैं कहा करना वा ओनी जल्दी मां नहीं मनदी ओनी छेती बाप नहीं मनदा जिन्नी जल्दी अर्श वाला रब मन जांदा है इन्हां रातां ते इन्हां दिनां दे अंदर अपने रब नू मनान दियां कोशिशां करया करो जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने पता नहीं किस मुहब्बत नाल अपने अल्लाह नू याद कीता है क्योंकि जेड़ा रब दा नाम है ना वो ते है ही बरकत वाला तेरा नाम लिया अल्लाह डल जांदियां बलावां ने फिर कहो सुभान अल्लाह है एक दफा मोहब्बत ना सारे कहो सुभान अल्लाह मैं चाहना तुहाडे च सुस्ती ना पवे सुभान अल्लाह कहन दा फायदा भी होएगा है जन्नत च दरख्त लगदे जाणगे ते इत्थे जिन्नी देर बहना ते उठन तो पहले कोई 2-2 किले बूटियां दे लग ही जाणगे इंशाअल्लाह नाले एडी छेती तुहाडी जान नहीं छुटन लगी है जी हाँ उठ देख लो माशाअल्लाह एडी जल्दी नहीं जान छुटन लगी बैठे हो इंशाअल्लाह फिर बैठे हो ना इंशाअल्लाह ताला जरा मोहब्बत ना हाथ दोवें लहरा के कहो सुभान अल्लाह ना हम सुस्ती ना पैदा होंदे आजे तेरा नाम ले टल जांदियां बलावां ने तेरे नाम विच अल्लाह शिफावां ने तेरा नाम लिया हाजी शकील रहमान साहब मैं तुहाडी नजर शेर करा तेरा नाम लिया अल्लाह डल जांदियां बलावां ने तेरे नाम विच मौला शिफावां ने ए मेरे अल्लाह जिथे तेरे नाम दा वजीफा कीता जांदा जिथे तेरे नाम दा वजीफा कीता जांदा रहमतां दा मरकज बन जांदियां ओ थावां ने तेरा नाम लिया अल्लाह टल जांदियां बलावां ने बैठ जाओ बेटे नीचे बिठाओ नीचे बैठ तेरे नाम विच अल्लाह शिफावां ने मैं कुर्बान जावां तेरा नाम लिया टल जांदियां बलावां ने ये गल सुनो खूह विचों कढ के तू तख्त बिठाया सी ओए खूह विचों कढ के किन्ने कढ़िया और किन्ने बचाया मर गए हो खूह विचों कढ के ते खूह
وچوں کڈ کے تے تخت بٹھایا سی ہاتھی جنوں سٹیا سی سکیا براواں نے تیرا نام لیا اللہ ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ مولا شفاواں نے میرے بھائی میرے برادر جناب یوسف علیہ السلام خوہ وچ اللہ نو پکاریا دیکھ لو رب کنج بہانے پیدا فرما دیندا ادھروں نہ ایک قافلہ گزردا جا رہا ہے انہاں نو کو پانی دی ضرورت پیش آ گئی ہے اے خوہ دی منڈیر تے آ گئے نے تے آگے نا انہاں انج اپنا کوئی دوپٹا یا کوئی رسی او دے نال ڈول بنیا تے انج نو خوہ دے اندر لمکا دیتا پانی کٹ لئیے تے جناب یوسف علی آباد آندے نے مفسرین نے لکھیا کہ اس خوہ اندر زیادہ پانی نہیں سی جدے جو بندہ ڈوب سکے اینا پانی بھی زیادہ نہیں سی خیر اینا جدو لمکایا ڈول تے اند جناب یوسف نے ہاتھ پا لیا ہے اینا بار کھچیا تے پانی دی بجائے بچہ آ گیا ہے پانی دی بجائے سونا ایڈے سونے نبی جناب یوسف علیہ السلام نے تے نبی ہندائی سونا اور نبی ہندائی اور اکھوں کانا نبی ہو سکتا اور اکھوں کانا نبی نہیں ہو سکتا نبی عقل دا سونا نبی شکل دا سونا نبی ہر لحاظ میں اللہ تے افضل ہوندا ہے یہ نہ ویکھے او ایڈا سونا بچہ سبحان اللہ اور میرے آقا نے فرمایا رب العالمین نے نا حسن جیڑا نا حسن اینو دو حصیاں چ ونڈ دیتا ہے ادھا حسن اللہ نے پوری دنیا تے ونڈے ہے تے ادھا حسن اللہ نے اپنے نبی یوسف نو عطا فرما دیتا ہے صحابہ دے نے حضور عجیب گل ہے اچھا حضور ادھا حسن تے ساری دنیا تے ونڈیا گیا تے ادھا حسن کلے نبی یوسف نو مل گیا ہے تے سونےو تسی کدھر گیا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے صحابیو ساری دنیا دا حسن تے حسن یوسف بھی مل کے آمنہ دے لال دے حسن دا مقابلہ نہیں کر سکتا ہے اللہ اللہ اینا بچہ باہر کڑ لیا تے مرضیاں میرے مولا دیا لے کے چل بین قافلے والے انو بچہ لب گیا ہے تے ذرا تھوڑا دیا آگاہ گیا نا ادھر جناب یوسف علیہ السلام دے پرا جڑے سٹ کے گئے نے اور پھر واپس آ رہے نے کہ پتہ کریے حالات کی نے جیوندہ تے یوسف ختم ہو گیا ہے تے قافلے والے تے نظرہ بھیاں کہنے لگے او قافلے والے کو تے یوسف نظر آ رہا ہے یہ جلدی نال آگاہ گیا کہنے لگے یہ کیوں نکل آیا کہنے لگے او قافلے والے ہو آ غلام اے بچہ تے ساڈا اینو ساڈے حوالے کرو اے نسیا ساڈے کولو اچھا اگلی گل یہ اگر تسی خریدنا چاہتے ہو نا تے اسی اینو بیچ دینے تے قرآن آندا وشروہ بے سامان بخش درائم مردودۃ وکانوا فیہ من الزاہدین چند کھوٹے درہماں دے بدلے بعد مورخین آندے نے 20 درہم لے کے پراواں نے اپنے پرا یوسف نو بیچ دیتا ہے اسے قافلے والے نو ہی فروخت کر دیتا ہے تے مرضیاں میرے مولا دیاں جناب یوسف علیہ السلام نو قافلے والے لے کے جا رہے ہیں تے پرا بھی شام مڑ گئے نے تے جناب یوسف آخر ہے
تے بھرا نے تے انج مڑ مڑ کے بھراواں دی کنڈ ویکھی جا رہے نے ماں جمے یار پتہ دینا بھراواں دیاں باواں ہوندیاں نے بھراواں دے سہارے ہوندے نے اوکھے ٹائم تے بھراواں دے کام آوندے نے تے عجیب بھرا نو ویچ کے ٹر چلے نے تے جناب یوسف علیہ السلام نا قافلے والیاں نو مخاطب کر دینے کہن لگے گل سنو اگر مینوں اجازت دے دیو تے میں دو چار گلاں اپنے بھراواں نال کرنا چاہنا وا مینوں آخری ملاقات تے اپنے بھراواں نال کر لین دیو جناب یوسف دوڑ کے آئے تے آ کے نا اپنے بھراواں نال محبت دا اظہار فرما رہے ہیں انہاں دے سینے لگنا چاہتے ہیں پر آؤ آخری ویلے پتہ نہیں زندگی اندر دوبارہ ملاقات ہوئے کہ نہ ہوئے پتہ نہیں زندگی اندر پر آؤ پھر اکٹھے ہوئیے کہ نہ ہوئیے جاندے ایک بار اپنے بھرا یوسف نو سینے نہ تے لگا لو اے چڑکا مارن ڈیا میں تھپڑ مارن ڈیا میں کہنے لگے جا ٹر جا مرضیاں میرے مولا دیاں جناب یوسف علیہ السلام انہاں بھراواں نال آخری ملاقات کر دینے تے انجنا آخری سلام کر کے تے واپس قافلے وال آن لگے نے تے فرمان دینے لو یار حوالے رب دے پر آؤ ٹر چلے ہو نا اور زندگی رہی تے پھر کتے میل ملاقاتاں ہو جان گیا جاؤ راضی رہنا لو یار حوالے رب دے تے ملو وہ جان دی واری میں اس ملنے نو یاد رکھاں گا میں اس ملنے نو یاد رکھاں گا تے رواں گا عمراں ساری تسی کرام وچ خوشیاں وسو تسی کرام وچ خوشیاں وسو اساں نصیب جدائیاں رل کے بین نصیباں والے رل کے بین نصیباں والے نال پیار بائیاں پراؤ قسمتاں والے او پرا نے جڑے پرا آپس وچ رل بیندے نے تے مرضیاں میرے مولا دیاں جناب یوسف علیہ السلام پرا فروخت کر کے ٹر گئے حالات بدلے اے قافلے والے لے کے مصر ٹر گئے تے انہاں جا کے مصر دی منڈی وچ جناب یوسف نو فروخت کر دیتا ہے اے ساڈے تواڈے دور اندر منڈیاں لگ دیاں نے بھیڈاں بکریاں گاواں دیاں اونٹاں دیاں جانوراں دیاں منڈیاں اس دور اندر انسانیت دی تسلیل ادو غلاماں دیاں منڈیاں لگ دیا سن عورتاں دیاں منڈیاں لگ دیا سن اوتھے مرداں عورتاں نو فروخت کیتا جاندا ہے انہاں جا کے نا مصر دیاں منڈیاں وچ فروخت کر دیتا ہے تے مرضیاں میرے مولا دیاں عزیز مصر جیڑا نا وک دے وکاندے جناب یوسف عزیز مصر دے گھر پہنچ گئے حالات بدلے ویک دے وکاندے عزیز مصر دے گھر تشریف لے گئے تے قرآن سنیا تے قرآن ذرا اللہ فرماندے نے ولما بلغ اشدہ آتیناہ حکما وعلما وکذالک نجزی المحسنین
جدو جوانی چڑھے نا تے جوانی تے قدم رکھے نے تے سونا قبرو جوان تے پھر نبی تے پھر سونا کڈا ہوئے گا سونا تھبدا تے جچدا کنا ہوئے گا حالات بدلے تے ایک دن عزیز مصر دی بیوی سلیخا قرآن اندورا وَتَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَنْ نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ إِنَّهُ رَبِّي أَحْسَنَ مَثْوَايَ إِنَّهُ لَا يُفْلِحُ الظَّالِمُونَ جناب یوسف علیہ السلام نو ایڈنا اندر کمرے چلا گئی ہے کمرے نو بند کر لے آئے تے تالے لگا رہی ہے کمرے بند کر لینے تے جناب یوسف علیہ السلام نو اپنے ول متوجہ کر دیئے آندیے وے یوسف ہائی تالک ذرا میرے ول نظرم باتے صحیح نا یوسف ذرا میرے ول طاقت صحیح نا تے جناب یوسف علیہ السلام فرماندے نے بی بی میں تینوں ویکھا یا ویکھن والے ول ویکھا بی بی کہو دیا گلا کرن دئی ہے قال معاذ اللہ بی بی دعائی خدا دی میں تے برائی دے لاگے نہیں جانا آدھیے وے یوسف کر دیاں سرداریاں میں وقت حکمران دی بیویا یوسف قانون میرے ہاتھ دی چھڑی ہے کون پوچھن والا ہے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا اے نا زلیخا نے اینڈ جڑا اپنا بت بنایا رب بنایا اینڈ جلدی نال اپنا دوپٹہ لے کے نا اینڈ اپنے اس رب تے پا دیتا ہے تے جناب یوسف فرمان لگے بی بی آگی کرن رہی ہے کہن لگی وے یوسف اے میرا رب مینوں اے دے کولو شرم تے حیا آ رہی ہے میں برائی کرنا چاہنی ہاں تے مینوں اے دے کولو شرم آ رہی ہے فرماندے نے بی بی اے تیرا رب ہووے جیڑا زندہ وی نہیں تے جیڑا بولدا وی جیڑا زندہ بھی نہیں تے جیڑا بولدا بھی نہیں تے بی بی تینوں اے دے کولو شرم لگ دی ہے تے اللہ ذل جلال دی قسم مینوں میرا زندہ جیوندا رب جیڑا ہے او دے کولو ڈر پیا لگدا ہے بی بی میں تیری دعوت گناہ نو قبول نہیں کر سکدا اللہ اللہ تے جناب یوسف علیہ السلام فرماندے الفریب لے آئیے منو تے اندر واڑ زلیخا نال فریب لے آئیے منو اندر واڑ زلیخا چھوڑ پلا میں باہر جاواں چھوڑ پلا میں باہر جاواں نہ کر خار زلیخا جد پیغمبر آپ پیغمبر جد پیغمبر آپ پیغمبر باپ پیغمبر میرا جد پیغمبر آپ پیغمبر باپ پیغمبر میرا حق میرے اندر زلیخا نہیں ارادہ ٹھیک تیرا جناب یوسف علیہ
علیہ السلام نا ایسے کر کے نکلنا چاہتے ہیں کہ دروازے بند نے نکلا کہ اللہ ان کی کرا فرمایا یوسف میرے پیارے یوسف دوڑ لا کے نصب اللہ 1 2 4 نہیں یہ تے 7 دروازے نے کنڈیاں لگیاں تالے لگے نے اللہ میں نکلا تے کنج نکلا فرمایا میرے یوسف جے میں تینوں خوہ وچوں بچا سکنا وا تے ایتھے بھی بچا سکنا وا پیاریا پریشان نہ ہوئی دوڑ لا دے نکلنا دوڑنا تیرا کام ہے تے سارے دروازے آندے تالے توڑنا میں عرش والے رب دا کام ہے اور میری ملت دے جوانوں میں دعوت فکر دیا اپنی عزت دا خیال کرو حیا پیدا کرو اپنی نسلاں چ اگر اپنی عزت دا خیال نہیں تے جمن والے ماپیاں دی عزت دا خیال ہی رکھیا کرو کہ چور میں ماراں گا لوگ گلاں میرے باپ نو کرن گے کوئی گندا فیل میں کراں گا لوگ میرے باپ دی سفید داڑھی دا حیا کردے نے لوگ طرح طرح دیاں گلاں میرے باپ نو کرن گے یار جے اپنی عزت دا خیال نہ ہوئے تے انہاں بزرگاں ماپیاں دی عزت دا خیال کر لیا کر اچھا یہ کہے کہ بندہ برائی چھڑ دا کادے لئی کہ یار عزت بڑی ہے اگر کسی نو پتہ لگ گیا انہاں آکھنا چنگا بھلا چیئرمین ہے چنگا بھلا ایم پی ہے ایم این اے وزیر ہے مشیر ہے جناب ناظم ہے اے جناب ذمہ دار علاقے دا بندہ ہے بڑی چول ماری سو ایڈا گندا کام کیتا سو بعض دفعہ بندہ اپنی عزت نو بچاندے برائی نہیں کرتا ہے یہ بھی بڑی گل ہے پر اصل مزیداری اے وے بندہ برائی چھڑے تے رب کولو ڈر کے چھڑے رب دا ڈر ہوئے دل چ دعا کرو اللہ ساڑھے دلان چ اپنا ڈر پیدا فرما دے آمین کہہ دو مل کے ذرا اللہ جن تیرے بندے تے تیریا بندیاں آئیان اللہ انہاں ساریاں دے دلاں وچ اپنا ڈر پیدا فرما دے مرضیاں میرے مولا دیاں جناب یوسف علیہ السلام نے اے جناب نسے دوڑ لا دیتی ہے تے سامنے نا انج نس دے جا رہے تے دروازے کھول دے جا رہے انج نس دے جا رہے تے دروازے کھول دے جا رہے تے زلیخا جڑی ہے نا یہ پیچھے نس دی آ رہی ہے تے انج پیچھوں قمیض پکڑے ہے جناب یوسف دا آخری دروازہ لنگے نے تے پیچھوں نے قمیض پکڑے ہے قمیض پھٹ گیا جناب یوسف آگاہ نکل گیا تے سامنے نا باہر دروازہ کھولیا آخری تے سامنے عزیز مصر کھلوتا ہے تے زلیخا نے دیکھیا نا یہ دیتے پیارا تھلو زمین نکل گئی ہے تے کہنے لگی اوے عزیز مصر جے تو نہ ہوندا تے مینوں تے یوسف لے چلا دئی استغفر جناب یوسف حیران رہ گیا اللہ اندر کی سی تے باہر کی بن گیا یہ تے سارا ملبہ میرے تے سٹن رہی ہے تے جناب یوسف علیہ السلام پریشان ہے تے قرآن آندا ہے اے میرے یوسف پریشان نہ ہونا میرا رب کر قال یا راودتنی عن نفسی قرآن جے لاہوریو قرآن جے قال یا راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین
جناب یوسف علیہ السلام نے عجیب منظر ویکھیا تے میاں اللہ ایتھے میرا گواہ کوئی نہیں ہے، اللہ ہن میں کی کراں؟ تے انہاں دا ہی نا عزیز مصر دے خاندان دا ہی لوگ اکٹھے ہو گئے نے، انہاں دا ہی ایک دودھ پیندا بچہ آ قرآن آندا وشاہد شاہد من اہلہا، میاں ایک دودھ پیندا بچہ ماں دی گود وچوں بولیا تے کہن لگا اوے عزیز مصر سوچ سمجھ کے فیصلہ کر رہی، عزیز مصر ان کان قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین، کہنے لگا دودھ پیندا بچہ بولیا حالاں دودھ پیندے بچے بول دے پر جدو میرا رب بلائے تے پھر بول پیندے ہیں، ہائے ہائے میں قربان جاواں اے بچہ بول کے آندا اوے عزیز مصر فیصلہ دھیان نال کری، ویکھنا یوسف دا قمیض جے دے اگوں پھٹیا قمیض تے پھر یوسف جھوٹا تے زلیخا سچی ہے، تے جے قمیض پیچھوں پھٹیا ہے تے یوسف سچا ہے زلیخا جھوٹی ہے۔ حیران رہ گیا، بچہ بولیا قمیض ویکھیا قمیض اگوں نہیں قمیض پیچھوں پھٹیا ہے، تے ہائے ہائے جدو گل آ گئی نا گھر دی تے ہن عزیز مصر پریشان ہو گیا تے پتہ کی آندا یو جلدی نال گل مکان لگا، آندا یوسف عارض عن ھذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین، اور یوسف چھڈ پڑا یار جان دے گل نو، چلو جو ہو گئی سو ہو گئی، چھڈ پڑا کی گل نو لمیا کرنا ہے، تے زلیخا نو آندا نی چول تو ہی ماری ہے، جاؤ دے کولوں معافی مانگ، چول تیرے کولوں ہی بچ گئی یار، کہنے لگا چلو گل دفع رفع کر دیو، گل ختم کر دیو، اللہ میں تیریاں قدرتاں تے حکمتاں تو قربان جاواں، ادھر نا مصر اندر ہائے ہائے عورتاں گلاں کرن لگ پئیاں، بیبیاں نہیں کتے سنبھالیاں جاندیاں بھائیاں، او آدیاں نے نہیں ویکھو عزیز مصر دی گھر والی ہے تے اپنے غلام تے فریفتہ ہو گئی ہے، اپنے غلام تے بے ایمان ہو گئی ہے، تے انہاں نے ایک دن زلیخا نو بلایا، کہن لگیاں مر گئی سے اصلوں کی ہویا تینوں، تے کہن لگی زلیخا گل سن لو اصل چ گل ہے تسی اجے اونوں ویکھیا ہی نہیں، کہن لگیاں کڈا کو سونا ہے، کہن لگیاں بہ دو ساریاں بیبیاں نو بٹھا لیا، انہاں نے سامنے پھل رکھ دیتے مختلف فروٹ، انہاں دے اگے پھل رکھ دیتے تے چھریاں انہاں دے ہاتھ وچ پھڑا دیتیاں، تے یوسف نو آواز دے کے آندی یوسف، فرمان لگے ہاں جی ہن کی آندے ہو، کہن لگی ادھر آ حضرا ادھر آ، جناب یوسف نو بلایا تے یوسف علیہ السلام اند کولو لنگے، نبی نے نیمی پائی ہے انہاں وال تکیا ہی نہیں، نبی شرم والا نبی حیا والا ہوندا، نبی دے کردار تے کوئی انگلی نہیں اٹھا سکدا، اور جوانو اپنے کردار صاف رکھو، جتھے بندہ رہندا ہووے کم کم بندے نو کردار دا غازی ہونا چاہیے کہ بندے دے کردار کوئی جنی مرضی مخالفت کرے جو مرضی کہے لیکن کردار دا بندہ گندا نہیں ہونا چاہیے، دعا کرو اللہ ساڈیاں عزتاں دی حفاظت فرما دے۔ جناب یوسف علیہ السلام نا اے کہن لگی تسی پھل کٹو تے یوسف نو میں تواڈے کولوں گزارنیاں تے ویکھیا دے تے قرآن آندا وقالت خرج علیہن وقالت خرج علیہن ولما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وقلن حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا
ملک کریم جناب یوسف علیہ السلام گزر رہے تے انہاں جدو جناب یوسف نو ویکھیا تے وقت تانا ادھر دیکھو میرے بل وقت تانا ایدیہنہ او انہاں پھل کٹن دی بجائے ہتھاں دیا انگلاں کٹ لیاں نے پھل کٹن دی بجائے ایجا ہتھاں دیا انگلاں تے چھڑیاں چل گئیاں نے انگلاں کٹ گئیاں نے پر نبی یوسف نے اینا وال تک آئی کوئی نہیں اللہ اللہ تے پتا کیا دیا نے ساریاں ہائے ہائے انگلاں کٹیاں نے تے آندیاں نے نہیں سلیخا گل سن لا قُلْنَا حَاشَ لِلَّهِ ما هذا بشرا قلنا حاشا للہ قلنا حاشا للہ ما هذا بشرا ان هذا الا ملک کریم کہا لگیاں زلیخا آج جڑا بچہ ہے نا نوجوان آندیاں نے اللہ دی قسم اے تے بندہ ہی نہیں اے تے بندہ ہی یہ بندہ ہوں نا ساڑھے وال وہندہ یہ تو بندہ ہی نہیں پتہ لگتا انہاں دے نزدیک بندہ ہو سی جڑا ہر گھر جاتی ماردہ ہوئے ہر گھر منہ مارن والا ہوئے کہہ لگیاں یہ تو بندہ ہی نہیں قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ انج لگتا جمیں کوئی آسمان تو فرشتہ ہی آ گیا ہے واہ رب دے یوسف اللہ جتھے تیرا پیارا لیٹیا کروڑا رحمتہ فرما میرے بھائیو میرے برادر آویخ لونا تے ہون زلیخا دا مطالبہ آیا آندھئے بے عزیز مصر میں ذلیل ہو گئیاں رسوا ہو گئیاں عزت میری خاک اندر مل گئی ہے تے ہون کال لے آ میرے کلیجے ٹھنڈ تاں پہن دیئے جے یوسف نو جیلے پہنچایا جائے اینو جیل دیا سلاخان دے اندر پہنچایا جائے ہائے گناہ کیے جرم اے آ کہ جناب یوسف نے برائی نہیں کی تھی اے گناہ دے لاگے نہیں گیا اللہ تیری قدرتاں تے حکمتاں تو قربان جاوا اچھا جیلے چلے گئے تے جیل دے اندر کئی میان دوستان ملاقاتہ ہوئیاں کئیاں خواباں دیاں تعبیراں دسیاں پھر ایک وقت آیا آیا جناب یوسف علیہ السلام نے جنہ دو بندیاں خواب دیاں تعبیراں دسیاں سن میں انہاں دی تفصیل چ جاواں اگر یہ واسطے لمبا وقت تے تانوں سرگی ہے ساری ایتھے ہو جائے گی میں ذرا مختصر کردا جاواں میرے بھائیو میرے برادر میں قربان جاواں اللہ ذوالجلال دیا حکمتاں انہاں دو بندیاں خواب آیا تے انہاں نو تعبیر دسی ہے تے انہاں دی تعبیر دسن دے بعد جنوں دسیا نا کہ تینوں رہائی مل جائے گی تے نال انہوں کیا دیتا جدوں باہر جاویں گا تے بادشاہ سلامت نو جا کے میرا پیغام دینا ایک بے گناہ بندہ بھی جیلے ڈکے آئے میرا بھی جا کے دس دینا اے باہر نکلیا اینوں رہائی مل گئی تے وقت لنگ جائے تے کون کسے نو یاد کردا ہے یاسر اکبر پتری ٹائم لنگ جائے تے کون کسے نو یاد کردا ہے ویلا لنگ جائے تے کون کسے نو یاد رکھدا ہے صابری صاحب اے تے ہر بندے وچ وفاواں نہیں ہوندیاں کئی لوگ ایسے نے جڑے شروع تو نال چلدے نے تے آخر تک وفا کردے نے اللہ ذوالجلال دی قسم مرضیاں میرے مولا دیاں اے جیل جو باہر
آ گیا بھول گیا ایک وقت ایسا آیا بادشاہ نو خواب آیا تے بادشاہ پریشان اپنے وزیراں مشیراں نو کہن لگا یار مینوں سمجھ نہیں آ رہی مینوں خواب آیا اس خواب دی تعبیر میں سمجھنا چاہنا وا انہاں اپنی اپنی جگہ تعبیراں دسیاں نے لیکن مطمئن نہیں ہو رہا اے جڑا بندہ جیلوں چھٹ کے گیا سی نا اینوں یاد آ گیا کہن لگا اوئے ہوئے میں تے بھول ہی گیا او جن نے جیل چ مینوں تعبیر دسی سی یوسف نے او دا تے بھول ہی گیا وا اے واپس آیا تے کہن لگا جی میں تانوں دسنا ایک بندہ ہے وے جڑا خواباں دیاں تعبیراں سمجھدا ہے جناب یوسف علیہ السلام دے کول آیا کہن لگا یوسف میں بھول گیا سا تے اے معاملہ اس طرح بادشاہ نو خواب آیا انہاں خواباں دی تعبیر دسو تے تانوں بادشاہ سلامت بلا رہے ہیں بادشاہ کہن لگا جلدی بلاؤ اس بندے نو تے جناب یوسف علیہ السلام فرماندے میں اصل وچ گل میں نہیں جانا وقال الملک تونی بی فلما جاءه الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم میں نہیں جیلوں باہر آنا مینوں پہلے یہ جا کے بادشاہ نو کہہ دے انہاں بیبیاں دا کی حال ہے جنہاں اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لئیاں سن نبی عزت بچانا چاہندا ہے اسی آنے عزت روے نہ روے پیسہ آنا چاہیے عزت روے نہ روے جناب اے حالات بدلنے چاہیے پر نبی اللہ نے اے نہیں سوچیا کہ بادشاہ نے پیغام کا لیا تے جلدی جانا چاہیے میں جھوٹی نہ باما نہیں نبی کہنے لگے میں نہیں باہر آنا پہلے مینوں میرے کیس وچوں بری کیتا جائے میں سچا تے سچا مینوں ثابت کیتا جائے اور عورتاں نوں میرے سامنے لے آندا جائے ہائے ہائے تے قرآن آندا قال ما خطبكن اذ راوتن یوسف عن نفسه قلنا حاشا لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه فإنه لمن الصادقين جناب یوسف علیہ السلام نے پیغام کر لیا تے انہاں بیبیاں نو بلایا گیا نا تے اے کہہ لگیاں حقیقت ہے جے زلیخا عزیز مصر نے بلایا دس اصل واقعہ کی ہے کہنے لگی عزیز مصر حقیقت پوچھ دے ہو یوسف سچا ہے چول میرے کولو ہی بچی ہے یوسف سچا ہے چول میرے کولو بچی ہے جدو انہیں منیا پھر جناب یوسف علیہ السلام باہر تشریف لے آئے میرے بھائی اے جڑا خواب آیا بادشاہ نو اے دی تفصیل بادشاہ دا خواب بھی سنے ہے اے دی تعبیر بھی بیان فرما دیتی ہے حالات بدل گئے مرضیاں میرے مولا دیاں کل تک جیڑا کھو اندر ہے کل تک جیڑا جیل دیاں سراخا اندر ہے آج حالات بدل گئے اللہ نے وزیر خزانہ بنا دیتا ہے حالات بدل گئے اللہ نے اپنی رحمت فرمائی ہے جناب یوسف علیہ السلام نو وقت دا حکمران بنا دیتا ہے حالات بدل گئے نے کہت سالی دا دور آ گیا لوگ بھوکے مرن لگ پے کھانو لبدا کچھ نہیں اوہی کوئی دانے اوہی سامان جیڑا عزیز مصر تے حکومت نے اپنے خزانے اندر جمع کیتا ہے تے مرضیاں میرے مولا دیاں
لوگ دور دراز تک دانے لین آ رہے ہیں، لوگ پنڈاں چو شہراں چو سارے مصر دا روح پہ کر دے میں تے ادھروں گل سنیا جے گا ادھر دیکھو میرے وال اکھاں تک کے دیکھو وجا اخوۃ یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون۔ حالات بدل گئے نے تے جڑے خوہ وچ سٹن والے بھرا نے اج او بھی حالات تو مجبور ہو گئے نے تے کہن لگے جناب یعقوب علیہ السلام نو ابا جی دانے نہیں لبن دے تے پتہ لگیا عزیز مصر جیڑا او دے کول خلا کافی جمع ہے تے اے بھرا سارے اکٹھے ہو کے نا تے انہاں مصر دا روح کر لے آئے اے تے پتہ ہی نہیں عزیز مصر تے ساڈا اپنا ہی ویر ہے اے تے پتہ ہی نہیں۔ واہ میرے اللہ میں تیریاں حکمتاں تو قربان جاواں مالک تینوں کون پوچھے انج نہیں تے انج کیوں پیا کرنا ہے تے قرآن آندا وجاء اخوۃ یوسف فدخلوا علیہ اے سارے بھرا چل دے آ رہے نے تے عزیز مصر دے کول آ گئے نے تے آ ملاقاتاں کیتیاں نے تے جناب یوسف علیہ السلام نے جدو انہاں نو ویکھے آئے خلا لین واسطے آئے نے عرشاں تو آواز آندی ہے میرے پیارے یوسف پیارے آ خوہ وچ سٹن والے بھرا اج دانے لین آ گئے۔ یوسف آ ویکھ لا میریاں قدرتاں تینوں خوہ وچ سٹن والے اج دانے لین آ گئے نے تے آ کے انہاں جناب یوسف علیہ السلام نال ملاقاتاں کیتیاں تے انہاں پہچانیا نہیں تے جناب یوسف نے پہچان لیا ہے ولما جہزہم بجہازہم قال اتونی بأخ لکم من ابیکم الا ترون انی اوفی الکیل وانا خیر المرسلین فإن لم تأتونی بی فلا کیل لکم عندی ولا تقربون۔ قالوا سنراود عنه أباه وإنا لفاعلون۔ وقال الفتيان اجعلوا بضاعتهم في رحالهم لعلهم يعرفونها إذا انقلبوا إلى أهلهم لعلهم يرجعون۔ جناب یوسف علیہ السلام کو دانے لے کے جا رہے ہیں ملاقاتہ ہوئیاں نے کہن لگے کوئی ہور بھی پرا ہے دے کہن لگے ایک ویر بنیامین ہے وے جنہوں اسی پیچھے چھڑ کے آیا تے جناب یوسف علیہ السلام فرمان دے نے اچھا ہون آئندہ پھیرے آؤ گے نا جدو تے پھر انج کرے آ دے بنیامین نو بھی نال لے کے آیا دے تے جے بنیامین نو لے کے آؤ گے تے میں خلا تو انو اور زیادہ دے دیاں گا تے جے بنیامین نو نہ لے آؤ گے تے نہ خلا ملے گا نہ پروٹوکول ملے گا۔ انہاں دے جڑے کوئی تھوڑے باتے پیسے لے کے آئے سن نا وہ بھی انہاں دے دانے والے بوریاں جی پا دیتے نے فرماندے نے جاؤ ٹر جاؤ تے بھرا واپس آ گئے تے آگے ابا جی نو کہن لگے ابا جی عزیز مصر تے کوئی بڑا ہی چنگا انسان ابا جی انہیں ویکھو نا اب بورے کھولے نا جدو تے دانے آدھے بورے پڑھے نے تے نال وچوں پیسے بھی نکل آئے نے ابا جی ایڈا چنگا بندہ
अजीज मिसर उन्हें सानू दाने भी दे दिते ने ते जेड़े कोई पैसे लैके गए सन पैसे लुटा दिते ने ते उन्हें आखिया भी आइंदा फेरे आओगे ना ते बिन्यामीन नूं लैके आया जे ते मैं तुहानू होर ज्यादा गल्ला दे देंगा। अब्बा जी वो ते बड़ा ही चंगा बंदा है ते बस एवं निकी जी उन्हें शर्त लाई है बिन्यामीन नूं नाल लैके आया जे ते बाप दी अखां डुल पईयां फरमान लगे ओ पुत्रो मैनू ते अगे यूसुफ दे सदमे सता रहे ने ते तुसा बिन्यामीन दा मुतालबा लैके आ गए हो। मैनू ते अगे यूसुफ दे सदमे अजे ताज़ा ने मापिओ जान दिओ बच्चे फौत हो जान अपने हथी पुत्रा नू दफन कर लईदा मिट्टी दे चार बुक पा के कलेजे ठंड पै जाती है बंदा सुकून लैंदा भी जाना ही जाना है मरना ते है ही है अपने हथी पुत्र नू अलविदा बंदा कर देंदा ते यार जिन्ना मापियां दे पुत्र गुम हो जान गुम होए पुत्र मापियां नू कदम कदम ते याद आउंदे ने गुम होए बच्चे मापे कदम कदम ते सतांदे ने बच्चे गुम हो जान मापे रोजाना मरदे ने ते रोजाना जिउंदे ने गुम होया दियां यादां मापियां नू कदम कदम ते आउंदियां ने शायद हुण ही मेरा पुत्र कितों आ जाए एवें किते हवा नाल भी रात नू दरवाजा हिले ते मां ते बाप उठ के बह जांदे ने किते साडा पुत्र ते नहीं आ गया गुम होया पुत्रां दियां यादां मापियां दा लक तोड़ के रख देंदियां ने ते जनाब याकूब अलैहिस्सलाम फरमांदे ने ए मेरे ओ बेटिओ मैनू ते अजे यूसुफ दे जख्म ताज़ा ने ते पुत्र तुसी अगली गल लैके आ गए हो ते कुरान आंदा काला हल आमनुकुम अलैहि दुआ करो अल्लाह कुरान दा प्यार नसीब फरमा दे। अल्लाह वेख ला किन्नी देर तो तेरे बंदे बैठे ने अल्लाह ये कोई पैसियां वास्ते ते नहीं ना बैठे मलक से औला साहब ये लोग कोई कुछ खान वास्ते नहीं आए बैठे मलक से औला साहब मैं अर्ज करा ये आए ने ते अल्लाह ए तेरे कुरान दा प्यार लैके आए ने अल्लाह ये तेरे कुरान दी मुहब्बत लैके आए ने। मैं मलक से औला साहब नू कह रहा था परसों दरसों कि तुसा मेरा ही दर्श रख दिता है मैं मकामी खतीब हाँ ते मैनू ते लोग सुनते रहंदे ने किन्ने सुनना होना ते मैनू फरमान लगे तुसी इंशाअल्लाह जाओ अल्लाह कुरान सुनने वाले बड़े ही बंदे घल दे देगा। मैं समझना ये तुहाडे दिलों च कुरान दा प्यार वरना जेड़े खतीब नू हर जुमे बंदा सुनदा होए ते बंदा हुंदा जी छड्डो परा सुनदा ही रहीदा पर तुहाडा प्यार मैं वेखिया मेरिया मामा भैनां बेटियां आईयां ने नीचे बेसमेंट दा हाल भरे आए मैं तुहाडे वास्ते दुआ करन लगा ते मुहब्बत नाल आमीन कह दिया जे ए मेरे अल्लाह अज में जामिया रब्बानिया दे अंदर अल्लाह तेरे बंदे ते बंदियां इकट्ठे ने अल्लाह सानू सारियां नू अपने जन्नत अंदर भी इंजी इकट्ठिया फरमा दे। ए मेरे अल्लाह आमीन कह लो मिलके आमीन कह दो और कबूलियत दा टाइम है अल्लाह जिवें इस जामिया रब्बानिया च जमावा मेरे अल्लाह तेरे बंदे आए ने तेरिया बंदियां आईया कोई कितों आया कोई कितों दा सफर करके आया अल्लाह ए तेरा कुरान सुनन आए ने अल्लाह तेरे कुरान दी मुहब्बत लैके आए ने अल्लाह इन्हां सारियां दे गुनाह माफ फरमा दे अल्लाह जिन्हें इत्थे इकट्ठे अपनी रहमत नाल सेने काबा विच इकट्ठे फरमा दे मेरे भाई मेरे बरादर गल दूर ना निकल जाए ते जनाब याकूब अलैहिस्सलाम फरमांदे ने कि बेटे कहन लगे अब्बा जी साडे ते इतमाद करो ते सही ना अब्बा जी साडे ते क्यों नहीं इतमाद करदे कहन लगे पुत्रो मैं पहला यूसुफ वारी भी तुहाडे ते इतमाद करके
ویکھے آئے تے کہن لگے ابا دی حالات دیاں مجبوریاں نے بنیامین نو ساڈے نال روانہ کر دیو تے ماپے ہو جان دیو کدے کدے ماپے اولاداں دے ہتھوں مجبور بھی تے ہو جاندے نے اور جدو پتر جوان ہو جان جدو منڈے کڑیل جوان ہو جان اور جوانوں ماپیاں نو تنگ نہ کریا کرو ماپے وڈیرے ہو رہے نے اے جوان ہوندا جا رہا ہے ماپے کمزور ہو رہے نے اے طاقتور ہوندا جا رہا ہے تے اس طاقت دے نشے چا کے کتے اپنے باپ دی گستاخی نہ کر لئی کتے ماں دے اگوں نہ بول پویں کدے کدے ماپے اولاداں تو مجبور ہو جاندے نے پتر کھڑے پے گئے نے ابا جی اسی لے کے جانا بنیامین نو تے باپ نے نا انج بنیامین نو نال ٹور دیتا فرماندے نے پترو جاؤ چلے جاؤ تے گل سن لو وقال یا بنی لا تدخل من باب واحد وادخلوا من ابواب متفرقة وما اغني عنكم من الله من شيء ان الحكم الا لله ان الحكم الا لله عليه توکلت وعليه فليتوکل المتوکل جناب گج کے بولو ذرا مشکل کشا حاجت روا مشکل کشا مسلک کے حدیث مسلک کے حدیث آباد یزدانی حضرت محمد آصف ربانی صاحب آباد یزدانی قاری محمد آصف ربانی صاحب مسلک کے حدیث اللہ تو انہوں سلامت رکھے پٹی صاحب ترس آ گیا بھی زور بڑا لگن دیا ہے اللہ تو انہوں برکت نصیب فرمائے میں قربان جاواں جناب یعقوب علیہ السلام اندے میں اے میرے او بیٹے او گل سن لو جاؤ ٹر جاؤ تے لا تدخل من باب واحد وادخل من ابواب متفرقة اور پترو ٹر چلے ہو تے گل سن لو جب شہر جو داخل ہو گے نا کہ میرے او پترو اکو دروازے چو نہ لنگیا دے وادخل من ابواب متفرقة پترو الگ الگ دروازے چو داخل ہویا دے کوئی دو پرا ایس دروازے چو لنگ جایا دے کوئی دو ایسو لنگ جایا کئی دروازے نے شہر دے تے مختلف دروازے چو لنگ جایا دے ادھر چو حکمت کیے نبی دا ذہن کیے شیرہ ورگے جوان پتر نے تے کسے دی نظر ہی نہ کھا جائے نظر بد برحق العین حق آمنہ دلال علیہ السلام نے فرمایا میری امت دے اندر اکثر موتا نظر بد دی وجہ تو ہون گیا بری نظر تو بچیا کرو اور بزرگوں میری ماؤں میری بہنوں جدو پترانو کرو کٹ دیا دے تے اپنے پترانو دعا دے کے ٹوریا کرو پتر کرو نکلن تے ماپے ہو اے نواز تے ہاتھ چوک کے دعا ماں کریا کرو اللہ ذوالجلال دی قسم نظر بد جیڑی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نظر بد اے اونٹ نو ہانڈی چ پہنچا دیندی ہے تے بندے نو قبر وچ پہنچا دیندی ہے میں قربان جاواں ماشاءاللہ یہ کانفرنس لمبی کرنی پہنی ہے مولانا یاسر اکبر صاحب ہے جماعت دے بڑے پیارے اور بڑے ساڈے لاڈلے خطیب علامہ زبیر حیدر صاحب اللہ سلامت رکھے حاجی عبدالرزاق صاحب احسن سیڑھی والے توحید چینل والے اللہ دی توفیق نہ محبت تے پیار دیکھو علماء نو ماشاءاللہ اکٹھیاں فرما رہے ہیں میرے بھائیو میرے برادر میں قربان جاواں اللہ ذوالجلال دے پیارے یعقوب علیہ السلام دا ذہن ہے شیراں ورگے جوان پتر
نے کسے دی نظر ہی نہ کھا جائے میرے بیٹے اور ایکو دروازے چو نہ لنگے آ جائے تے اگلی گل ہے ان الحکم الا للہ یہ تے میریاں تدبیراں نے یہ تے میرے پروگرام نے میریاں سوچاں نے پر اصل گل ہے ان الحکم الا للہ وہی ہوتا ہے جو منصور خدا ہوتا ہے ہوندا وہی ہے جو رب نو منصور ہوندا ہے علیہ توکل تو علیہ توکل المتوکل میرے او بیٹے ہو میں تے اپنے اللہ دی ذات تے بھروسہ کیتا ہے میں تے اپنے رب دی ذات تے توکل کیتا ہے تے جناب یوسف علیہ السلام دے برا ٹر گئے نے تے جناب یوسف علیہ السلام دے کول چلے گئے نے تے آ قرآن آندا ہے ولما دخل زیارت کر لو قرآن دی لاہوریو زیارت کر لو ولما دخل علی یوسف آوا الیہ اخاہ قال انی انا اخوک فلا تبتئس بما كانوا يعملون فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون جناب یوسف علیہ السلام کو چلے گئے تے بنیامین نو نال لے کے تر گئے تے جناب یوسف نے نا بنیامین نو الگ کر کے سمجھا دیتا ہے اوے بنیامین تو میرا ماں جمع ویر تو میرا ماں جمع ویر میں تیرا بھرا یوسف تے پروگرام بن گیا ہے کہ میں انج کرنا تے تینوں اپنے کول رکھنا ہے انہاں سارے بھراواں دے بورے دانیاں نال بھر دتے جاندے نے تے جیڑا پیالہ نا پیمانہ جدے نال دانے توڑ بھر بھر کے دیندے سن او جیڑا پیمانہ یا او جیڑا ڈبہ کوئی بھی برتن کہہ لو او پکڑیا پیالہ تے اونوں بنیامین دے بورے چ بند کر دیتا ہے تے اے بورے لے کے نا سامان دانے لے کے جاؤ بھائی ٹر جو ایک کنان نو ٹر پینے تے انج کر کے تھوڑا جہا آگاں گئے نا تے پیچھوں آواز آندی ہے ہائے ہائے ثم اذن مؤذن ایتھا العیر ایتھا العیر انکم لسارقون او قافلے والے ہو چور نکلے ہو چوری کر کے جان ڈے ہو کہنے لگے جی کی ہویا واپس آؤ کی ہویا خریت ہے کہنے لگے بادشاہ دا پیالہ چوری کر کے جان ڈے ہو کہنے لگے جی نہیں تو انہوں کنے کہہ دیتا ہے تے اسی تے چور نہیں کہنے لگے تسی چور ہو کہنے لگے اسی نبی یعقوب دی اولاداں تے نبیاں دے پتر چوری نہیں کر دے جناب یوسف آندے ہون گے میں تو انہوں چنگی طرح جاننا میں تو انہوں جاننا وا بہتے چنگے ہو پر گل سن لو نہ چوری تو اڈے تو کسے کیتی ہے لے آؤ نہ بورے کھولو انہاں دے تے پہلا نہ بنیامین دا نہیں بورا کھولیا پہلا بڑے بھرا دا بورا کھولیا دوجے دا تیجے دا چوتھے پنجویں انہاں ساریاں دے بورے کھول دے اینڈ تے بنیامین دا بورا کھولیا دانے کڈے تے وچوں پیالہ برآمد ہو گیا چوری نکلے ہو نا حیران رہ گئے کہنے لگے عزیز مصر جے حقیقت پوچھنا ہے تے اصل گل جناب یوسف نے ایک گل ہور کی تھی اگر تواڈے جو کسی کو پیالہ برآمد ہو گیا تے او دی سزا کی ہوئے گی کہنے لگے جی او دی سزا یہ ہوئے گی کہ او تسی پھر انہوں گرفتار کر کے اپنے کوئی رکھ لیا دے اسی انہوں نال نہیں لے جاواں گے تے بنیامین دے توڑے جو پیالہ نکل آیا حیران رہ گئے تے کہنے لگے عزیز مصر
ਇਹ ਚੋਰੀਆਂ ਸਾਡਾ ਭਰਾ ਕਰਦਾ ਏ ਤੇ ਇੱਕ ਇਹਦਾ ਭਰਾ ਹੋਰ ਸੀ ਯੂਸਫ ਇਹਦਾ ਨਾਮ ਸੀ ਉਹ ਵੀ ਚੋਰੀਆਂ ਕਰਦਾ ਸੀ ਤੁਸੀਂ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰੋ ਕਿੱਡੀ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ ਵਕਤ ਦਾ ਹੁਕਮਰਾਨ ਹੈ ਮੇਰਾ ਯੂਸਫ ਤੇ ਦੇਖ ਲੋ ਹੌਸਲਾ ਕਿੱਡਾ ਹੈ ਜਨਾਬ ਯੂਸਫ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਡੁੱਲ ਪਈਆਂ ਹੋਣਗੀਆਂ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਹੋਣਗੇ ਉਹ ਜ਼ਾਲਿਮੋ ਅਜੇ ਵੀ ਮੈਨੂੰ ਮਾਫ ਨਹੀਂ ਜੇ ਕਰਨ ਦਾ ਹੋਰ ਕਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਅਜੇ ਜ਼ੁਲਮ ਕਰਨਾ ਦੇ ਅਜੇ ਵੀ ਕੋਈ ਗੁੰਜਾਇਸ਼ ਰਹਿ ਗਈ ਹੈ ਤੇ ਜਨਾਬ ਯੂਸਫ अलैहिस्सलाम ने बिन्यामीन ਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਰੱਖ ਲਿਆ ਹੈ मर्जियां मेरे मौला दियां ए भरा हुण रोन लगे ने परेशान होए ने ते आंदे ने कालो यार अयो हल अजीजो कालो या अयो हल अजीजो इन्ना लहु अबन शैखन कबीरन फखुज अहदना मकानहु इन्ना नराका मिनल मुहसिनीन क्या लगे अजीज मिस्र साडा बाप बुजुर्ग साडा बाप ते अगे ही परेशान रहिंदा है ते अगे यूसुफ दे गम विच रोंदा है ते जदों ओनू बिन्यामीन दा पता लगेगा ते बाप दी की कैफियत होएगी कहन लगे अजीज मिस्र इंज कर साडे तो किसे भरा नू बन लो फड़ के साडे चो एक भरा नू रख लो ते बिन्यामीन नू छड़ दिओ ते जनाब यूसुफ आंदे ने माज़ल्ला अन्ना खुदा इल्ला मन वजदना मताना इंदहु इन्ना इज़ल्ला ज़ालिमीन क्या लगे किवें हो सकता है मैं अल्लाह कोलों डरना वा ते मैं इंज नहीं कर सकता गुनाह करे कोई ते भरे कोई ये नहीं हो सकता जेड़ा मुजरम है ओदे कोलों ही बदला ले आ जाएगा ते मर्जियां मेरे मौला दियां भरावा बसार में ते कुरान आंदा फलम मस्तयसु मिनो खलसु नबी नजिया काला कबीरहुम अलम तालम अन्ना अबाकुम कद अखज़ अलैकुम मौसिकम मिन अल्लाह व मिन क़ब्ल मा फरतुम फी यूसुफ फलन अब्रहल अर्ज़ हत्ता यासन ली अबी औ यहकुम अल्लाह ली व हुवा खैरुल हाकिमीन इरजिउ इला अबीकुम फक़ूलू या अबाना इन्न इब्नका सरका व मा शहिदना इल्ला बिमा अलिमना व मा कुन्ना लिल गैबि हाफ़िज़ीन जनाब याकूब अलैहिस्सलाम को पुत्र वापस आ गया ने अब्बा जी परेशानी एक बन गई है पुत्रो हुण की हो गया है हुण की मसला बन गया है अब्बा जी तुहाडे पुत्र बिन्यामीन ने चोरी कर लई है तुहाडा पुत्र चोरी दे केस विच फड़िया गया है ते जनाब याकूब नबी दियां अखां डुल पईयां फरमांदे ने ओ पुत्रो मैं अपने बिन्यामीन दी चोरियां वाली तरबियत नहीं ना कीती मैं उन्हों चोरियां दा वल नहीं दसिया मेरा यकीन आ कि मेरा बिन्यामीन कदे चोरी नहीं कर सकता कहन लगे अब्बा जी जाओ पूछ लो जाके पिंड वालियां नो ओ बस्ती वालियां कोलों सवाल कर लो हाँ अगर तुसी नहीं साडी गल मनदे ते जाओ आप तहकीक कर लो ते नबी आंदे ने काला बल सव्वलत लकुम अनफुसुकुम अमरा फसब्रुल जमील
فصبر جمیل میں تے صبر ہی کرانگا تے اگلی گل اللہ ایات یعنی بہم جمیعا انہو هو العلیم الحکیم اے میرے بیٹیو میں اپنے اللہ تے اعتماد کیتا ان قریب میرا اللہ میرے دوواں پتراں نوں مینوں ملا دے گا ان قریب میرا رب میرے بیٹیاں نال میری ملاقاتاں کرائی دے گا اے جناب پتراں نال گلاں ہو رہیاں نے تے اے اچانک جناب یعقوب علیہ السلام وتولا عنہم وقال یا اسفا ہائے ہائے قرآن میں تیری عظمت تو سارا جہان قربان کر دیا وَتَوَلَّا عَنْهُمْ اللہ اے قرآن دے نور نال ساڈے سینے منور فرما دے آمین کہہ لو مل کے آمین کہہ لو اے قبولیت دا ٹائم جے قبولیت دا ٹائم جے قرآن پڑھیا جا رہا ہے اللہ دی قسم رب دی رحمت دا نزول ہو رہا ہے ربانیاں چاہن والے ادھر میریاں نظراں چ نظراں ملا لو ادھر میرے ول تک لو انج پتراں نال گلاں کرن دے نے تے انج نہ جلدی نہ اپنا انج چہرہ پھیر دے نے تے انج پتراں ولو چہرہ پھیر کے آندے نے وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ پتراں والو روح پھیریا تے آندے نے وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ ہائے افسوس یوسف پترا تیری جدائی اندر رو رو کے تیرے ابو دیاں اکھاں سفید ہو گئیاں نے یا أسفا اور لوگوں یہ تے پوچھنا اس باپ کو لو اس باپ نو پوچھ جدا جوان بیٹا دنیا تو گیا ہوئے یار اے تے انہوں پوچھنا جدیاں اے جدائیاں والیاں معاملہ جنہوں سہنے پہ ہون یا اس مجمع دے اندر کوئی میرا ایسا پائی ہوئے جنہیں اپنے پائی دی جدائی دا صدمہ سے آ ہوئے یا انہوں پوچھنا جتھے جدائیاں پیان یا أسفا علی یوسف ہائے افسوس پتر یوسف تیرا ابو رو رو کے تیری جدائی اندر اکھاں وچ سفیدی آ گئی ہے اکھاں دی بنائی ختم ہو گئی ہے قال تاللہ تفتح تذکر یوسف حتی تکون حرزا او تکون من الہالکین تے بولنا بچے بیٹھے نے دوتر پوتر پول بیٹھا ہے تے آندے نے ابا جی بچے آندے نے ابا جی کی ہو گیا توانو کہ ہر والے یوسف ہی کردے رہندے ہو مدتاں گزر گئیاں نے یوسف دیاں تے پتہ نہیں ہڈیاں بھی کتے رہ گئیاں نے کہ نہیں تے اج مدتاں پچھو یوسف نو یاد کر رہے ہو تے یوسف کردیاں کتے ہلاک ہی نہ ہو جاؤ تے جناب یعقوب علیہ السلام نے انج بچیاں ول نظراں پا کے تکیا تے فرماندے نے پترو گل سن لو قال انما اشکو بسی وحزنی اللہ انما اشکو بسی وحزنی اللہ وعالم من اللہ ما لا تعلمون میرے او بیٹے ہو میں کوئی توانوں تے نہیں رو کے وکھان دیا انما اشکو بسی
وحزنی اللہ، میرا غم میرا رونا میری التجاوات میرے رب دے اگے میں اللہ اللہ تے مرضیاں میرے مولا دیاں نے جناب یعقوب علیہ السلام نے فرماندے نے پترو انج بیٹھیاں بیٹھیاں فرمان لگے پترو فتحسسوا من یوسف وأخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ میرے او بیٹے ہو جاؤ نا ان کرو اللہ دی رحمت تو نا امید نہ ہو، جاؤ پتہ کرو نکل جاؤ تے میرے یوسف دا پتہ کرو میرے پتر بنیامین دا پتہ کرو نا تے مرضیاں میرے مولا دیاں جناب یوسف علیہ السلام دی طرف ہن پھر بڑا جان لگے نے اللہ اللہ میرے او پترو جاؤ عزیز مصر نو جا کے آکھو نا کہ اے میرا پیغام لے جاؤ، اے میری ایک چٹھی لکھن لگے نے ایک تحریر لکھن لگے نے ایک دکھی باپ اپنی فریاد سنان لگا ہے، ایک دکھی باپ اپنا دکھ سنان لگا ہے، ایک لکھ دینے رکا تحریر ایک خط لکھ دینے کہاں لگے میرے او بیٹے ہو اے میں خط لکھن لگا تے میرا خط عزیز مصر کو لے دایا دے جامعہ ربانیہ جاؤن والے ہو اے تے پتہ ہی نہیں عزیز مصر میرا اپنا ہی لفظ جگر ہے اور نبیانو رب نہ دسے تے پتہ نہیں لگدا آویخ لانا تے نبی یعقوب علیہ السلام نے خط لکھیا عزیز مصر والتے لکھ دے کی نے لکھ دے میں فرزند اسحاق نبی اے میرے او بیٹے ہو اے دکھی باپ دا خط لے جاؤ میں فرزند اسحاق نبی دا میں فرزند اسحاق نبی دا جس دی شان او چیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری پڑھ بسم اللہ میں کلم اٹھاواں میں لکھا سلام تو سانو پہلا یوسف دل بر جانی پہلا عزیز مصر پہلا یوسف دل بر سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی جنگلاں وچ بگیاڑا کھادا میرا یوسف دل بر جانی لو پجیا ایک کرتا اس دا جو میرے کول نشانی عزیز مصر میں تے اگئی دکھی بابا عزیز مصر میرا بیٹا بنیامین تیرے کول مرضیاں میرے مولا دیاں پر ٹر گئے نے عزیز مصر دی طرف تے قرآن آندا فلما دخلوا علیہ قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين
جناب یوسف علیہ السلام کو پہنچ گئے نے تے پتہ ہون کی آندے نے یا ایھا العزیز اے عزیز مصر اسی بڑے ہی کمزور لوگ ہاں عزیز مصر اسی یعقوب نبی دی اولاد ہاں جننے کوئی پیسے ہیں نے اسی پھر لے کے آئے ہاں تے سانو انہاں پیسے دے بھی دانے دے دے وتصدق علینا تے ساڈے تے صدقہ بھی کر دے کون کہہ رہے نے برا کہہ رہے نے جنہ کھوج سٹیا اج آ کے صدقے دا سوال کر رہے نے ان اللہ یجزی المتصدقین اللہ صدقہ کرنے والے انہوں بڑا ہی پسند کر دینے تے جناب یوسف علیہ السلام نے ہن راز کھلن لگا تے ہن بہتا بھی امتحان نہیں لیا تے اکھاں ڈول پیندیاں ہون گیاں تے فرماندے نے او قافلے والےو ایک گل تے مینوں دسو نا قال هل علمتم ما فعلتم بیوسف قال هل علمتم ما فعلتم بیوسف وأخیہ اذ انتم جاہلون اوے جان دے ہو تسا یوسف نال کی کیتا تسا بنیامین نال کی کیتا ہے انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی کہن لگے کتھے یوسف تے کتھے عزیز مصر اے کیڑیاں پرانیاں کہانیاں چھو کے بہ گئے تے انج نہ ایک بھرا نے انج ذرا غور نال انج اکھاں وچ اکھاں پا کے ویکھیا نا انہیں غور نال جناب یوسف ول ویکھیا تے پتہ کی آندا اِنَّكَ لَأَنْتَ يُوسُف اِنَّكَ لَأَنْتَ يُوسُف اوے عزیز مصر اوے تخت مصر سے بین والے کتے تو یوسف ہی دے نہیں تے اکھاں وچ اکھاں میریاں نے اکھاں ڈول پیاں جناب یوسف علیہ السلام دیاں تے فرماندے نے اوے پراؤ قال انا یوسف میں یوسف وہذا اخی اے میرا بنیامین برا میرے کول بیٹھا ہے قد من اللہ علینا قد من اللہ علینا انہو من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین ہاں میں بنیامین میرا برا بنیامین ہے تے میں یوسف قد من اللہ علینا اللہ نے رحمتاں فرمائیا اللہ نے مینوں مصر دا حکمران بنا دیتا ہے تے برا سامنے بیٹھے میں تے ڈرن ڈہنے اج مارے جاواں گے اج سانو جیلاں چ بند کر دیتا جائے گا اج سانو سزا ملے گی برا کمبن ڈہنے پریشان نے اکھاں ڈول رہیاں نے تے واہ اللہ دے پیارے یوسف میں تہاڈی عظمت تو قربان جاواں آندے نے اے میرے اوپر آؤ گل سن لو قال لا تثریب علیکم اليوم قال لا تثریب اوے اسی تے بھراواں کولوں گن گن کے بدلے لینے معاف کر دیا کرو بھراواں نو اگر کسے ٹائم بھراواں کولوں کوئی چنگی مندی ہو جائے تے بھراواں کولوں بدلے نہیں لیندے بھراواں نو معاف کر دیندے نے لا تثریب علیکم اليوم اے میرے اوپر آؤ جاؤ آج میں بدلہ نہیں لینا آج دے دن میں تانوں سارے انو معاف کر چھڑیا ہے یغفر اللہ لکم
تے میں اللہ کو دعا کرنا اللہ بھی تانوں معاف کر دے تے کہن لگے یوسف ملاقاتاں ہوئیاں پوچھیا سناؤ ابا جی دی کی حالات نے کہن لگے ویر یوسف ابو تے تیریاں جدائیاں چ رو رو کے اکھاں دی بنائی ختم کر بیٹھا ہے ابو تے تیری جدائی اندر ابو دا جسم کمزور ہو گیا ابو جی دی نظر کمزور ہو گئی ہے تے ابو جی یوسف یوسف ہی کر دے رہندے نے تے فرماندے نے پراؤ گل سن لو اذهبوا بقمی ادھر دیکھو میرے بات اذهبوا بقمیصی هذا اذهبوا بقمیصی هذا فألقوه اذهبوا بقمیصی هذا فألقوه على وجه أبي يأتي بصيرا واتونی بے اہلکم اجمعین اے میرے اوپر آؤ اے میرا قمیض لے لو اپنا قمیض اتاریا کہنے لگے میرا قمیض لے جاؤ تے جا کے نا یہ قمیض انج ابا جی دے چہرے تے پا دے آجے تے ابا جی دے چہرے تے میرا قمیض پانا تہاڈا کم میں ابا جی دے اکھاں دی بنائی عطا کرنا عرش والے رب دا کم ہے پر حال آگے ڈر گا میں نہ جا کے قمیض جناب یعقوب علیہ السلام دے چہرے تے پایا تے اکھاں دی بنائی اللہ نے عطا فرما دیتی ہے اجے برا پہنچے نہیں اوتھے باپ کول واپس آؤں ڈانے تے جناب یعقوب علیہ السلام بیٹھے فرمان لگے ولما فصلت النیر قال ابوہم انی لأجد ریح یوسف لولا ان تفندون دوتر پوتر کول بیٹھا بچے کھیلن ڈالنے تے کہن لگے او بچے ہو آج مینوں میرے یوسف دیاں خوشبوواں آؤں ڈیاں نے آج مینوں میرے یوسف دیاں خوشبوواں آؤں ڈیاں نے تے بچے آندے نے ابا جی کتھے گلاں کردے ہو یوسف دیاں خوشبوواں آج کتھے آ رہی نے ادھروں قاصد آیا فلما ان جاء البشیر على وجهه فرتد بصیرا لے آ کے چہرے تے قمیض پایا اللہ نے اکھاں دی بنائی عطا فرما دیتی ہے آگے باپ نو دسیا ابا جی نو سارے حالات تو آگاہ کیتا ہے ابا جی آؤ تہاڈا بیٹا یوسف بلا رہا تواڈے بیٹے نو اللہ نے مصر دا حکمران بنایا ہے فلما دخلوا على يوسف آوى إليه أبويه وقال ادخلوا مصر إن شاء الله آمنين یہ سارا مرضیہ میرے مولا دیا ادھروں قافلہ جناب یوسف علیہ السلام دے پائی تے جناب یعقوب علیہ السلام سارے مصر وال چل گئے تے میاں چل دیا مصر پہنچ گئے تے ہائے کیسا منظر ہوئے گا 40 سال دا طویل عرصہ گزر گیا ہے جدو باپ دی اپنے بیٹے نال ملاقات ہوئی ہے باپ نے بیٹے نو سینے نہ لگایا کہ کیسا منظر ہوئے گا کہ قرآن آندہ ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا جب باپ دے ماں دے سارے برا اے تخت دے
جناب یوسف بیٹھے نے یہ سارے سجدے پہ گئے نے او شریعت دے اندر سجدہ جائز ہی ہے تے ساڈی شریعت اندر اللہ دے علاوہ کسے نو سجدہ جائز نہیں تے جدوں سجدے پہ گئے نے تے جناب یوسف ہن کی آندے نے وقال یا ابت ھذا تعویل رؤیا من قبل ابا جی او پیچھے 40 سال 50 سال پیچھے چلے جاؤ جیڑا مینوں ایک خواب آیا سی کہ 11 ستارے ایک چاند تے سورج مینوں سجدہ کر رہے نے ابا جی او خواب تواڈے ساڈے رب نے سچا کر کے وکھا دیتا ہے او خواب اج اللہ نے سچا کر کے وکھا دیتا ہے جناب یوسف علیہ السلام تشریف فرمان تے مرضیاں میرے مولا دیاں تے ایک دعا کر دینے رب قد آتیتنی من الملک رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمان توفنی مسلمان والحقنی بالصالحین اے میرے اللہ اے مینو حکومتاں تے اللہ بادشاہ تو عطا فرمائیے تے اللہ خواباں دیاں تعبیراں کرن دیاں چاچا بھی مینو تو دسیاں نے میرے اللہ تو زمین و آسمان نو پیدا کرن والا انت ولی فی الدنیا والآخرہ اللہ تو میرا ولی ہے دنیا چ بھی آخرت اندر تے میری آخری دعا ہے توفنی مسلمان اللہ ہن جدوں مینوں موت آوے تے میں تیرا فرما بردار ہواں توفنی مسلمان والحقنی بالصالحین میرے اللہ میں جب تک زندہ رہا تے مینو اسلام تے زندہ رکھی عرشاں دے شاہ مینو موت دا پیغام آوے تے سونیا اپنے نیکوکار بندیاں دے اندر مینو شامل فرما دینا جناب یوسف علیہ السلام دا ای واقعہ ہزاراں نہیں میں سمجھنا لکھاں سبقاں تے اے واقعہ جیڑا اے سبق دیندا اور سانو پیغام دیندا ہزاراں واقعات لکھاں واقعات نالوں زیادہ اہم واقعہ جناب یوسف علیہ السلام دا اے دے اندر ساڈے واسطے سبق بڑے نے اے دے اندر ساڈے واسطے نصیحتاں بڑیاں نے پیارے یوسف علیہ السلام نے انیاں آزمائشاں ان امتحان آئے تے دیکھ لو امتحاناں چوں اللہ نے کامیاب فرمایا تے پھر عزت عظمت کیسی عطا فرمائی ہے میرے بھائیوں میرے برادر پیارے یوسف علیہ السلام جتھے لیٹے نے اللہ انہاں تے کروڑا اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے